بڑی پرانی اے تے اج انشاءاللہ تہانوں ایہدی تاریخ دے بارے وچ دساں گے اور جیہڑے دوست ایتھے موجود نیں اوہناں نال انشاءاللہ گپ شپ جیہڑی اے اوہ اسی کراں گے۔ تے سب توں پہلاں تہانوں دکھانے آں جی ایس ٹبے دے حوالے دے نال صورتحال۔ اج دیکھ سکدے او ماشاءاللہ، ایہہ اک چھوٹا جیہا دربار بنیا اے تے ایہہ دربار اے جی حضرت پیر زارے شاہ رحمۃ اللہ تعالیٰ۔ تے ایتھے ماشاءاللہ بڑی خوبصورتی اے، بڑا پرسکون جیہڑا ماحول اے اوہ جناب ایتھے، اور درخت لگے نیں، امن اے۔ السلام علیکم، welcome to my new vlog. میں جی تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں تے پنڈ اے جی پورب کلیر۔ تے تسی ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ میں جی ایس ویلے موجود آں، اک بڑا خوبصورت ٹبہ اے، جیہڑا کہ سراواں دے تھیہ دے ناں توں وی مشہور اے۔ تے اسی اج تہانوں ایس ٹبے دے بارے وچ ایہدی تاریخ دساں گے اور ایس ٹبے دی خوبصورتی دساں گے اور ساڈے علاقے دے وچ کیہڑے کیہڑے ٹبے جیہڑے نیں اوہ موجود نیں، اوہناں دی تاریخ دے بارے وچ تہانوں اپنی اج دی ویڈیو دے وچ دکھاواں گے۔ تے میں جا رہیا جی اوپر دی طرف تے دکھانے آں جناب تہانوں ٹبے۔ تے میرے نال میرا پتر عبدالہادی۔ تے عبدالہادی کہندا اے جی اج ایس ٹبے دی جیہڑی اے نا اوہ ویڈیو بنانی اے۔ ماشاءاللہ بڑا خوبصورت ایہہ ٹبہ اے تے بڑی اونچائی دے اوپر ایہہ بنیا اے تے تاریخ جیہڑی اے ایہدی بڑی پرانی اے۔ تے اج انشاءاللہ تہانوں ایہدی تاریخ دے بارے وچ دساں گے اور جیہڑے دوست ایتھے موجود نیں اوہناں نال انشاءاللہ گپ شپ جیہڑی اے اوہ اسی کراں گے۔ تے سب توں پہلاں تہانوں دکھانے آں جی ایس ٹبے دے حوالے دے نال صورتحال۔ اج دیکھ سکدے او ماشاءاللہ، ایہہ اک چھوٹا جیہا دربار بنیا اے تے ایہہ دربار اے جی حضرت پیر زارے شاہ رحمۃ اللہ تعالیٰ۔ تے ایتھے ماشاءاللہ بڑی خوبصورتی اے، بڑا پرسکون جیہڑا ماحول اے اوہ جناب ایتھے، اور درخت لگے نیں، امن اے، پرسکون اے۔ اور ایس طرف جیہڑے نا درخت اوہ لگے ہوئے نیں بوہڑ دے، ایس طرف سکچین، دریک، سفیدا، ہور مختلف جیہڑے درخت نیں اوہ لگے نیں اور چھوٹے چھوٹے قبراں جیہڑیاں نیں اوہ وی ایتھے موجود نیں۔ ایہہ دیکھ سکدے او۔ پاپا، یہ کون سی قبریں ہیں؟ یہ کن کی قبریں ہیں؟ یہ بیٹا، اس دربار کے جو چاہنے والے ہوتے ہیں، یہ جو ساتھ دیہات ہے، ان لوگوں کی یہ قبریں ہیں اور ایک دو خاندان ہیں، ان کی یہ قبریں جو ہے نا، وہ ہمیں نظر آ رہی ہیں۔ تے ہن اسی چلنے آں جی ایس دربار دے اوپر، جیہڑے ملنگ لوک بیٹھے نیں، درویش لوک بیٹھے نیں، اوہناں کول جناب ایہدی تاریخ جیہڑی اوہ اسی پچھنے آں تے اوہ تہانوں دسنے آں۔ تے ایس طرف مچ بنایا، ایہہ دیکھ سکدے او۔ تے پرندے چہکن ڈئے نیں، بڑا جناب زبردست ماحول اے۔ اور ایہہ جیہڑا درخت نظر آن ڈیا، ایہدی چھال جیہڑی اے نیچے اوہ لٹکن ڈئی اے۔ تے بڑا ای اپنا وڈا جیہڑا وے ایہہ بوہڑ، ایہہ دیکھ سکدے او۔ تے بہت بڑا جیہڑا نا ایہہ ٹبہ اے۔ ہاں جی۔ یہ تو کتنا بڑا بوہڑ ہے۔ ہاں بیٹا، ایہہ تے چھوٹا اے۔ ساڈے جیہڑے پنڈ جیہڑا بوہڑ اے نا، اوہ تقریباً اوہ 2 کنال دے وچ اوہ بوہڑ اے۔ انشاءاللہ کدی تہانوں اس بوہڑ دی وی جیہڑی اے نا صورتحال دساں گے۔ اک دو ویڈیو اس بوہڑ دے متعلق اساں بنائی اے، لیکن ایہہ بوہڑ ایہہ بالکل چھوٹا اے۔ تے چلنے جی اس طرف، جیہڑے ملنگ لوک بیٹھے نیں، اوہناں کولوں پچھنے آں ایہدی صورتحال۔ تے آؤ جی، تہانوں کھڑنے آں بابا جی ہوناں دے جناب جیہڑے درویش نیں، اوہناں دے کول کھڑنے آں تے اوہناں دے کول جا کے تے تہانوں ایس ٹبے دے بارے وچ اور ساڈے علاقے دے وچ جیہڑے ٹبے نیں، اوہناں دی تاریخ جیہڑی اے، اوہناں کول اسی پچھنے آں جا کے۔ میں جی موجود آں بابا جی ہوناں دے کول، جیہڑے بابا جی ہوناں دے خدمت گار نیں، بابا جی ہوناں دے چاہن والے نیں، درویش نیں، جناب بھائی خالد صاحب تے جناب شاہ جہاں صاحب۔ ایہناں دے کول ایس ویلے بیٹھا واں تے بڑے احسن طریقے دے نال بابا جی ہوراں دی ڈیوٹی سر انجام دین ڈئے نیں۔ تے بھائی شاہجہان صاحب ہوراں کول اسیں پچھنے آں ایس ٹبے دی تاریخ۔ السلام علیکم بھا جی، کی حال اے جناب؟ ٹھیک او؟ صحت طبیعت ٹھیک اے؟ بھا جی، سانوں دسو ایس ٹبے دی تاریخ۔ ساڈے دوست ایہہ جاننا چاہندے نیں کہ ایہہ ٹبہ جیہڑا کنا کو پرانا اے تے ساڈے علاقے دے وچ ہور کیہڑے کیہڑے ٹبے نیں؟ ایہہ بھائی بہت پرانا ٹبہ اے۔ جی جی۔ ایہہ حضرت نوح علیہ السلام دے ویلے دے ٹبے نیں۔ اچھا۔ اوس وقت دی عوام جیہڑی اے نا، ایہہ اتھے۔ اچھا۔ اوس وقت دے ایہہ ٹبے بنے نیں، جدوں مٹی دے استعمال ہوندے۔ جی جی۔ تے ایہہ بابا جی اوس ٹائم دے شہر سی، اوس وقت دے شہر دا۔ اوس وقت، یعنی حضرت نوح علیہ السلام دے ویلے دے جیہڑے نیں ایہہ شہر نیں، ایہہ پنڈ جیہڑے نیں، ایہہ غرق ہوئے نیں تے ایتھے بن گئے نیں ٹبے۔ تے ایہہ جیہڑی ملکیت ہوندی اے، ایہہ محکمہ اوقاف دی ہوندی اے یا کہ ایہہ کسے پنڈ دے کسے چوہدری یا کوئی لمبڑدار؟ نہیں، ایہہ کئی دربار جیہڑے نیں محکمہ اوقاف چ وی ہے نیں۔ جی جی۔ لیکن زیادہ ایہہ قبرستان کئیاں لوکاں نے بنائے۔ ٹھیک اے، ٹھیک اے۔ کئیاں ہن جی پیلیاں بنا لئیاں نیں باہر۔ ٹھیک اے۔ تے جیہڑے اچے نیں اوتھے دربار نیں۔ ٹھیک اے۔ کوئی اوقاف والیاں کول نئیں، کوئی پرائیویٹ۔ جیہڑا کوئی۔ اچھا جی، ساڈے علاقے دے وچ ہور وی کوئی ٹبے ہے نیں؟ ہاں جی۔ تہاڈے اگر علم دے وچ نیں تے سانوں دسو، ساڈے دوستاں نوں۔ ایتھوں اوہ سامنے وی ٹبہ اے۔ جی جی۔ اوس سیالکوٹ دے ایریے چ وی ٹبے آ، بابا ملک شاہ والے۔ ٹھیک اے۔ سیالکوٹ چ وی ٹبے آ۔ ٹھیک اے۔ جی، بھا جی ہوراں نے سانوں دسیا کہ ساڈے علاقے دے وچ اک ٹبہ ہے وے، تے اک ٹبہ جی میرا کیمرہ مین صاحب، اوہ سامنے وہاؤ جی زوم کر کے دوستاں نوں۔ اوہ ٹبہ جیہڑا، اوہ جی دور تک تسیں دیکھ سکدے او، سامنے بھاگڑیاں پنڈ دے وچ ٹبہ جیہڑا اوہ موجود اے۔ اک ٹبہ سیالکوٹ ملک والی سرکار، بابا ملک شاہ ولی سرکار جیہڑے اوتھے ٹبہ اے، کجھ اگوکی، اور کجھ ٹبے جیہڑے نیں اوہ پسرور دے وچ نیں۔ ایس لئی ایہناں ٹبیاں دی جیہڑی ایہہ تاریخ اے اور اپنے اندر ایہہ بڑی اک خوبصورتی لے کے سموئی ہوئی اے۔ تے جدوں ایہناں پرسکون جگہ دے اتے اسیں آنے آں تے ساڈی دل دی جیہڑی کیفیت اے اوہ بالکل چینج ہو جاندی اے، روح نوں بڑا سکون ملدا اے۔ تے ایہہ درویش صفت لوک ایہناں بابے ہوراں دے آستانے تے بیٹھے ہوندے نیں۔ ایہہ اپنی روح دی تسکین واسطے ایتھے بابا جی ہوراں دی کردے نیں خدمت تے ایہناں نوں ملدا دلی سکون۔ تے بابا جی تہاڈی بڑی مہربانی، تہاں جی سانوں مختصر تاریخ بابا جی ہوراں دی دسی تے اسیں جی اج جی تہانوں ایتھوں دی سیر کروائی۔ امید کراں گے تہانوں ایتھوں دی سیر کر کے بڑا مزہ آیا ہوئے گا۔ اگر تہانوں ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس دے وچ اپنی حاضری لوانی اے تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہوے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہوو، آباد رہوو۔ اللہ حافظ۔